دسویں بادشاہ صاحب کمال صاحب شری گرو گوبند سنگھ جی مہاراج چمکور صاحب کی گڑی چوں پنجا پیروں کا حکم من کے ماچھی وڑ کے جنگل چ پہنچتے ہیں ایک درخت کا سارا لیندے تے اکھ لگ جاندی ہے جنگل دیاں ہواواں تیز وگدیاں نے پتے کھڑکھڑ کردے نے جنگل کول برداشت نہیں ہوندا خدا کے دعا کردا مینوں زبان دے میں نہ پتے نہ ہواواں نوں دس سکاں کہ اج شور نہ کرو ہواواں اج تیز نہ وگو کیونکہ تانوں نہیں پتا اج میرے ویڑے دو جہاں دا مالک آیا کون ہے ہواواں سوال کردیاں کون ہے سانوں بھی تے دس او جنگل دسدا ہے توجہ دینا کی کہندا ہے جنگل ماچھی واڑے دا بینتی کرے ہوا مانو جنگل ماچھی واڑے
شاه شهنشاه